مگر نانے دا دین ایڈا پیارا اوس بھاویں او جیڑے پیارے اوس آدھائی میری اوکھے سوکھے نبھوے سی نانے دا دین بچ پاوے چند جملے اس شہید دی شہادت دے سناواں جیڑا غریب کربلا نوں بہت پیارا ہا اولاد تا ہر کئی نوں پیاری ہوندی لیکن دو قسم دی چونکہ اولادا اے جہیاں نے جڑیاں ماں پیو نوں بہت پیاریاں ہوندیاں نے ایک او جڑا جھولی چ ہوئے دوسرا او جڑا بڑھاپے دا سہارا ہوئے کیڑا پیارا اس نانے دا دین اے دوئے قربانیاں اسریا شور پیش کیتیا سی جولی اللہ اصغر دیتا اس بڑھاپے دا سہارا علی اکبر دیتا اس روایات وچ ملدا جو نانے دی رحلت دے بعد نواس رسول نانے دی جدائی وچ پریشان رہندا ہا اللہ دی ذات نے حسین مولا دی تسلی واسطے مولا نے اے جے پتر عطا کیتا جڑا ہم شکل پیغمبر ہا اللہ اکبر بالکل نبی دی شکل آلا ٹرے آتا ان معلوم ہوندا محمد پہ ٹردا بولے آتا ان لگدا ہاں نبی پہ بولنا تے پیارا کتنا اس راتی کئی کئی واری اٹھی کے علی اکبر دا منہ چمدا ہاں جدا قبول دا بی بی سوال کر دی آئی پتر بطول دا اکبر سارا دن تواڈے کول ہوندا اے راتی کئی کئی واری اٹھی کے اکبر دے منہ چمن دا مقصد فرمانے ان اکبر دی ماں میری اکبر بغیر نبھدی نہیں صدقے میری اکبر بغیر نہیں نبھدی ایڈا پیارا اس بھاوی جیڑے ناز مناونے پو سا منیندا ہا اکبر دا رون برداشت نہ کریندا علامہ حسین بگٹیاڑا دی طرف روایت منسوب ہے اللہ انہاں دی قبر تے رحمت کرے فرمیندے شہزادے دا بچپن دا علامہ بابے دے کول آئے بابا دل چاہندا اج انگور ہوے نا شہزادے نے کی منگیا انگور ہوے نا غریب نے ہاتھ دعا دے بلند کیتے پالنے والے جان دا موسم کوئی نہیں مگر من اکبر دا رون برداشت کوئی نہیں ہے اگلے جملے بڑے انہاں بزرگوار دے سونے نے فرمائے نہیں پتا حسین دا ہاتھ جنت وچ گیا یہ جنت حسین دے ہتھاں تے ٹرائی تازہ انگور غریب نے پتر نوں دتے نے ہوں اکبر انگور بیٹھا کھاندے غریب دی داڑی ہنواں نال پئی پسدی ہے تو سجان دے ہو میں کدی کسے مسائب وچ منت نہیں کیتی روندا ہر کوئی اپنی عقیدت نال لیکن میں جدوں ہی اس شہزادے دا مسائب پڑھانا میں ہر آزادار دی منت کرنا کوشش کرائے تہاڈی اکھا پر نم ہو ونجن تاکہ غریب کربلان تہاڈے بے رخی دا دکھ نہ ہوئے اللہ اکبر چند سطراں محبت و عقیدت نال سنو غریب نے پتر نوں دتے انگور اکبر انگور پہ کھانا غریب دی داڑی ہنواں نال تر پئی ہوندی شہزادے سوال کیتے بابا فطرت ہے ضعیف پیو جوان پتران دی خواہش پوری کر کے خوش ہوندے ہیں تس روندے ہو فرمیندے اکبر روندا اس گل نوں اج منگی بے موسمی شے میں فردوس تے میں پوری کر دتی روندا اس ویلے نوں جد موسم دی شے پانی منگ سے میں ایڈا غریب ہوسا میں تنے ایک گھٹ پانی دے نہ دے سکسا اللہ اکبر بہت پیارا اتنا پیارا جو علماء فرمانے 28 رجب جدا وطن چھوڑیا اس نا تے جڑے پاسے علی اکبر دی سواری ہویا غریب دا گھوڑا اسے پاسے ہوندا اے مت اگلے 70 تواڈے رون دی اکھا
جد اثر عاشور پیو تے پوتر کس گئنا جڑے پاسے اکبر دی سانگ ہو گیا غریب دا سر اسے پاسے ہو گیا پیار ایڈا اس پوتر نال اللہ اکبر چڑھ پیا دا محرم دا دن نہ کریندا طویل اختصار نال تہاڈی عبادت کراواں ظلم دا دن چڑھ پیا تاریخ آدی فخارہ جا من الخیام غلام ایک ایہ جوان خیمے چو بھجد ہویا نکلے اللہ اکبر قریب آیا دے بابا ضعیف پیما تے اوکھی بن ونجے ود جوانا دے جین دا فائدہ نہیں ہوندا بابا میں تہاڈے کول موت دی اجازت منگدا میں نہیں پتا تسا کس ترتیب نال سنن دے جیو مگر جتنے کہ میں جاندا جدلی اکبر منگیے نا اجازت سر تو لے کے پیراں تائیں پوتر دی جوانی دتی ہے سر میرا پوتر سونا کتنا پیارا کتنا لیکن نانے دا دین ایڈا پیارا اس نے دوویں ہاتھ چچائے آدھا پہ اللہم اشہد اللہ ہاؤلاء القوم پالنے والے تم اس قوم تے گواہ روی جڑا ہون پہ بھیجنا اے تیرے نبی دی شکل آلا اللہ اکبر میں نانے دی زیارت دا مشتاق ہوندا اس میں اکبر دا چہرہ لیندا اس صرف اجازت نس دتی اپنے ہتھاں نال جوان پوتر نو تیار کیتا اس پیران پوایا اس کفن بنا کے سجا پاسے چا کیتا اس کھبا پاسے چا کیتا اس اپنے ہتھاں نال پوتر دے سر دے اوتے دستار ہی بدھائی اس کیفیت کی آئی پوتر دے سر دے اوتے دستار دے پیج ہی ولیندا پیا نال نال قرآن دی ایک آیت ہی پڑھ دے پیا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِنَ الْأَمْوَالِ وَالْأَنْفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ جد ان جملے تے پہنچے نا ادو پگ دا ایک پیج بچ گیا اس بچے پیج نال تا تل ہنک والا کے پیا دے کالو انا للہ و انا الیہ فرمایا اکبر ٹوروان پردے دارا نو ودا کارا شہزادہ خیام میں جایا فرمایا پردے دار میرا آخری سلام اور رومن والے آزادار شہداء کربلا چو ہر شہید دے اپنے اعزاز آئے علی اکبر او شہید جن دی زندگی اج پردے دارا ماتم کیتا ہے تو صحیح ماتمی بیٹھے ہو ماتمی کریندے ہو نا نال نو ہی پڑھدے ہو بی بی ماتمی کریندی ہیں نال نو ہی پڑھدی ہیں کیڑا نو پڑھدی ہیں ماتم کر کے دیا یا بنیا ارحم علی غربتنا ادیان اکبر ساڈی غربت تے رام کر پردیس وچ کلیا نہ چھوڑ شاباش شاباش شرم نہ کرو چند جملے نے بات کی اللہ عبادت قبول کرے نے ہر بی بی ودا کیتا مل کے تر گئی ہن شہزادے گھوڑا ٹورن دی کوشش کیتی مگر گھوڑا نہیں ٹوریا پھر کوشش کیتی گھوڑا نہیں ٹوریا جدا قدم والے پاسے ڈٹھا سی تے قیامت دا منظر آئی او چھوٹیاں دھیاں لے او نکی جی بہنے جڑی گھوڑے تے پیر نپی بیٹھی ہے اکبر آدا سکینہ گھوڑے دے پیر کیوں نہ چھڑی دی رو کے پیا دی اکبر ویر ساری جو ملیاں نی دس میں کوئی تیرے ملیا صدقے صدقے تے سکینہ کیوں نہ ملی آدھی اکبر ویر ساری بیبیاں دے ہائن قد وڈے کئی تیرے ہاتھ چم لے کئی تیرا سینہ چم لیا میرا قد چھوٹا ہے نہ ہاتھ چم سکدیاں نہ سینہ چم سکدیاں تیری منت کریندیاں ذرا رکابے جو پیر ودا میں تیرے پیراں تے بوسے دینیاں اکسا کربلا شبیہ پیغمبر دے پیر
آفرین آفرین اللہ اکبر بین مو مل کے شہزاد گھوڑا ٹوریا اور ایک کربلا دا واحد شہید علی اکبر جن غریب نے ایک واری نہیں ٹوریا کئی واری ٹوریا تے کئی میری واپس بلایا اسی تے شہزادہ دائی بابا یا ٹور نہیں تے یا واپس نہ موڑ رو گیا دا اکبر تیرے بغیر میری نبھدی جو نہیں اللہ اکبر ہر واری پیو بلندا رہیا اکبر واپس بلندا رہیا آخری واری سدن والا پیو نہ آئے سدن والی آئی چنتے سیر والی دائی آدھی اکبر نہ آدھی جو گھوڑے تو لے آ منت کرینیا لڑکے نال ہٹینیا اکھی نال ایک منظر ویکھ لے او آزادارا او شرفا دا مجمع اکبر گھوڑے تے جھکیا کیا منظر ڈٹھاس تو ہڈا تے میرا چوتھا امام اے آساد ہی ٹیک تے ٹردا ہوندا اے تے رو کے پیا دا اے اکبر میں تیرا غریب پھرا میں تیرا بیمار پھرا شہزادہ گھوڑے تو لتھے جڑی سید سجاد نے پھرا نال گل کیتی اے نا جے او سن لیو تا ہے نکل ویسیا رو کے پہ پوچھدا اکبر ویر دس اے لباس کہ پاوے شہزادے دی آواز آئی میں بابے پوائے آد جے بابے پوائے نا وت ایک منت لا کہ اپنا لباس من دے میرا تو پا میں میدان ویلا تو بستر تے سام بامی جیڑا جوان آئی ڈھا نکل گئی ہے سر آد نا سجاد ویر میدان میں آپ ویسا کیوں میدان دے برچی سوکھیے ماما نال کدے اس بارا کدے اس دربار بجنا پور اللہ دوویں پھرا ایک دوسرے ملنے ہیں حالت اے بن گئی جو پھپھیاں چھڑیں دیا ہے بدریے نہ ہے چھڑے دے ماما چھڑیں دیا ہے پوتر نہ ہے چھڑیں دے غریب کربلا خیمے اوڑا پیا دو پتران دے بازو جدا کر گیا دائی میرا اللہ میری اپنی قسم ہے اور میرا پوتر میری نے بھلے سی بس شہزادہ رہو شہزادہ میدان لے جائے میں تواڈی محبت دا امتحان نہیں لیندا مجلس حسین نے دعا دی قبولیت دی گھڑی کے آ منگ دعا شلا کوئی دئی پیو جوان پتر دی موت نہ ویکھ امینہ کھو دوسری دعا پہ منگدا جے موت ویکھنی مقدر جو ہوے وا دعا منگی کر شلا پتر دے آخری خواہش پوری ضرور کرے اور میں روایت پڑھنی ہے تیا کرنا ہے حسین تیری غربات اکبر گھوڑا دڑھن آیا بابے نے کول آیا آ گیا پتا لتاش کا دکا تلنی آ گئے بابا میں پیاس پا گئی ہے مرحبا مرحبا بابا میں لوئے دے ہتھیارا تھکا چھوڑے بابا من ایک گھوٹ پانی ددے او اس علاقے دے شرفا جڑا پتر نو بے موسم انگور کھویندا اے اج ایڈا مجبور ہویا اے ہاں نال چلائے آدا اے اپنی زبان میرے منہ وچ دے رونا لو اکبر اپنی زبان بابے دے منہ ہی دتی اے آدا بابا تیری زبان تے میرے نال خوش کے پر میں نن ون میرا لال نانا کو سر پہ سیرا آد ون میرا لال دادی کو سر پہ صدقے صدقے اجرو کمر اللہ اللہ دارا و شہزادہ میدان چاہے سونی جنگ کی دیئے یا ایک ظالم آدھے اکبر تن جن یادے لڑکے ویک پھپیاں دے خیمن آگ لگ گئی جا
اللہ اکبر اللہ اکبر اپنی آواز آزاد کرو آٹھ محرم دی رات میں آخری سطرہ پہ آ گیا